बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम दोस्तों, हमारे चैनल से उलमा अहले हदीस की वीडियो फ्री डाउनलोड करें। खुसूसन कारी हनीफ रबानी साहब का हर खुतबा जुम्मा आपको हमारे चैनल पर मिल जाएगा। मज़ीद नई वीडियो के लिए नीचे दिए गए सब्सक्राइब के बटन पर क्लिक करें और साथ ही बेल के बटन पर क्लिक कर दें। ये करने से आपको हमारी हर नई वीडियो का नोटिफिकेशन मिल जाएगा। शुक्रिया। नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين ولن
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ اور البتہ اسی کس قدر آزماواں گے خوف بھوک دے نال وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ مالاں دی کمی اور جاناں تے پھلاں دی کمی نال وَبَشِّرِ الصَّابِرِينَ اور خوشخبری صبر کرنے والے واسطے واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19واں انسان دی زندگی مختلف چیزاں دا مجموعہ ہے۔ انسان دی زندگی ہمیشہ ایک ڈگر تے نہیں رہندی، کتے امیری ہے اور کتے فقیری ہے، کتے اقتدار ہے اور کتے اقتدار تو محرومی ہے، کتے صحت اور شفا ہے تو کتے بیماری ہے، کتے سکھ نے تو کتے دکھاں دا سامنا کرنا پیندا ہے۔ حالات ہمیشہ ایک ڈگر تے نہیں رہندے،
جس طرح موسم بدلتے رہتے ہیں، کتے سردی ہے کتے گرمی ہے، کتے بہار ہے اور کتے خزاں ہے، بے عین ہی اس طرح اللہ ذوالجلال والاکرام دا نظام ہے۔ اس خالق و مالک نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے ذریعے ساڈے تک یہ پیغام پہنچایا کہ میرے بندو، میں اپنے پیاریاں نو، اپنے منن والیاں نو میں کسی نہ کسی طرح ضرور آزماواں گا، حالانکہ اللہ ذوالجلال والاکرام کو یہ طاقت ہے وے، او مالک تے انیاں قوتاں اور طاقتاں دا مالک ہے کہ میں کہا کرنا ایک سیکنڈ دے اندر سارا جہان تباہ و برباد کر دے تے او دے کول یہ طاقت موجود ہے، اور ایک سیکنڈ دے اندر اس جیسے کئی جہان بنا دے تے او دے کول طاقت موجود ہے۔ رب العالمین چاہندے راتوں رات اپنے نبیاں نو غالب فرما دیندے، راتوں رات اسلام دے پرچم بلند فرما دیندے۔ میرے رب چاہندے راتوں رات پورے کفر دی طاقت نو تباہ و برباد اور نیست و نابود فرما دیندے۔ وہ دے کوئی طاقت ہے وے، لیکن اللہ ذوالجلال والاکرام یہ بھی دیکھنا چاہتے نے کہ جیڑے بندیاں دا یہ دعوی ہے کہ اسی اس مالک دی توحید دے علمبردار ہاں، مالک یہ ویکھنا چاہتے نے کہ جیڑے میرے نہ محبت دے دعوے دار نے، انبیاء علیہم الصلاۃ والسلام دے حبدار ہون دا دعویٰ کرنے والے نے، میں ویکھاں تے صحیح، آزماواں تے صحیح کہ او میرے معیار تے پورے بھی اتر دینے کے نہیں۔ او ترازو جو اللہ ذوالجلال والاکرام نے تیار فرمایا، ہاں اس ترازو دے اندر میں کہاں گا ضرورت اللہ ذوالجلال والاکرام نال تعلق دی، رابطے دی، اس ترازو دے اندر اس معیار تے اگر پورا نہ اترے تے مکے دا بہت بڑا چودھری، مکے دا بہت بڑا سردار ہے بھی حسن و جمال دا مرقع تے مجسمہ، علاقے دا چودھری تے نمبردار، بہت بڑا سرمایہ دار، یہ ساریاں گلاں نو چھڈو، سب تو بڑا رشتہ تے ناتا کہ آمنہ دے درے یتیم علیہ السلام دا چچا، پر رب دے قانون دے معیار تے پورا نہیں اتریا، اللہ ذوالجلال نے جہنم دا بالن بنا دیتا تے جے اس قانون دے مطابق، اس قانون دے ترازو اندر اگر فٹ آ گیا تے حبش دا بلال آ گیا، او چلدا زمین تے وے، او دیا جتیاں دا کھڑاک ہن رب دیا جنتاں تک پہنچ دے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام
آسمان دے نے ویندے نے کھڑکا وجا کے اللہ ذل جلال ویندے نے کہ میں جس بندے نو سمجھنا کہ میرا یا جس بندے دا دعویٰ کہ میں اپنے رب نہ تعلق رکھنا تے او دے نبی نہ رکھنا میں اپنے رب نال محبت کرنا فرمایا میں ویکھا تے صحیح او اس میں یار تے پورا اتردا کہ نہیں اسی واسطے اللہ ذل جلال والاکرام نے قرآن پاک دے اندر آپ اعلان فرمایا آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ امتحان تے او دیاں آزمائشاں دے انداز کی نے اللہ ذل جلال فرماندے نے احسب الناس ان یترکوا احسب الناس ان یترکوا کیا لوگاں نے ایک گمان کر لیا کیا لوگاں نے ایک خیال کر لیا ان یترکوا بس انی گل نال ہی چھڈ دیتے جان گے یقولوا آمنا وهم لا يفتنون اللہ فرماتے ہیں وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ چھٹکارا نہیں ہونا کہ بس زبان تو کہہ دیتا کہ لا الہ الا اللہ اس زبان تو دعویٰ کر لیا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں رب دے علاوہ کوئی حاجت روا تے بگڑیاں بنانے والا نہیں بس زبان تو کہہ دینا کافی نہیں اس تو اگے تے اجے بہت سارے مرحلے آنے نے اس تو اگے تے اجے بہت سارے کٹھن سفر تو تانوں گزرنا پینا اللہ اللہ فرمایا میں ویکھنا چاہنا وا اپنے دعوے وچ سچا کون ہے تے اپنے دعوے وچ جھوٹا کون ہے میں ویکھنا کہ اپنے دعوے دے مطابق دلیل کیڑا بندہ لے کے آوندا تے اپنے دعوے دے مطابق بے دلیل کیڑا بندہ آئیے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا اللہ ذل جلال فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ اما حسبتم ایدی آواز ٹھیک کر کی گل آواز ٹھیک کرو اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله
الا ان نصر اللہ قریب۔ قرآن تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں اپنی جان قربان کر دیا۔ اللہ ذوالجلال فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ، اور کیا تساں یہ گمان کر لیا کہ اللہ دے جنت داخل ہو جاؤ گے؟ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم، اجے تے تانوں انہاں دکھاں دا سامنا ہی نہیں کرنا پیا، اجے تے تانوں انہاں پریشانیاں دا سامنا نہیں کرنا گیا، اجے تے تانوں انہاں تکلیفاں چوں گزرنا ہی نہیں پیا، اور تواڈے تو پہلا جڑے آن والے سن، تواڈے تو پہلا جڑے گزر چکے نے، انہاں دی حالت انہاں دی کیفیت ایویں، انہاں دے سراں تے آریاں رکھ کے انہاں دے جسماں نو دو ٹکڑے کر دیتا گیا، انہاں دے جسماں تو لوہے دیاں کنگیاں نال ہڈیاں تو گوشت جدا کر دیتا گیا۔ اوے اجے تے انہاں دے مقابلے چ تانوں دکھ آیا ہی کوئی نہیں، انہاں دے مقابلے چ اجے تانوں کسے پریشانی دا سامنا نہیں کرنا گیا۔ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتی یقول الرسول، حالات انہیں کٹن ہو چکے میں، صدمیاں نال انہیں دوچار ہو چکے میں کہ اللہ دے رسول بھی یہ گل کہن لگ گیا، اللہ ذوالجلال دے نبیاں تے پیارے نال ایمان رکھن والے یہ گل کہن لگ گیا، متا نصر اللہ، اللہ انہیں حالات کٹھن ہو چکے ہیں تے انیاں پریشانیاں دا سامنا کرنا پہ رہا تے کائنات دیا ربا تہاڈا یہ وعدہ کہ میری مدد آئے گی، عرشاں تو آواز ہوندی ہے ہاں ہاں میرے وعدے غلط ہو سکتے، کائنات دے اندر بڑے تو بڑا نیک انسان ہوئے، بڑے تو بڑا عظیم انسان ہوئے، کائنات دے اندر بسنے والے ہر انسان دی گل وچ وعدہ تے گھاٹا ہون دی گنجائش ہو سکتی ہے، کائنات دے رب دے وعدیاں دے اندر ایک ذرہ برابر فرق نہیں، اور اس خاص پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سمیت اللہ دے جننے نبی دنیا تے تشریف لے آئے نے، نہ رب دی بات غلط ہو سکتی ہے تے نہ رب دے رسولاں تے پیاریاں دی گل غلط ہو سکتی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے آ کے سوال کردے نے پوچھدے نے متا نصر اللہ، اللہ ذوالجلال فرماندے نے الا خبردار خبردار ان نصر اللہ قریب، ہمت نہ ہارے آجے، دل نہ چھوٹا کرے آجے، میری مدد تواڈے بالکل قریب آ پہنچی ہے، متا نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ اور واقعتاً رب العالمین اپنے بندیاں دی آپ مدد فرماندے میں، لیکن ذرا انہاں نو چنچوڑیا جاندا ہے، انہاں نو ذرا ہلایا جاندا ہے، انہاں نو چنگی طرح اور انج کہہ لو پٹھی چ پا کے نکالیا جاندا ہے۔ اور تساں ویکھیا نہیں مہندی دے بڑے بڑے رنگ نے، بڑے بڑے دیتا زیبے دے کلر نے، بڑے بڑے دل ربائے دے کلر نے، لیکن یہ مہندی نو کلر کدوں نصیب ہوندا جدوں کتے کھرنا چ پا کے اینو رگڑیا جاندا، کتے مشیناں چ پا کے اینو کوٹیا جاندا، اپنا آپ دا مر جاندا تے پھر اس مہندی
دا رنگ اپنا آپ دکھاندہ اللہ اللہ. اور صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے فرماندے میں آجز مہندی سب دکھ سہندی کاموں کی والو اردا گرد آن والے ہو پروانے ہو قرآن دے ہو آجز مہندی سب دکھ سہندی مڑ تلیاں تے چڑھ بہندی تن من چیر چرا کر کنگی تن من چیر چرا کر کنگی تے تاد زلفاں وچ ویندی تے رگڑے کھاندا سب دکھ سہندا رگڑے کھاندا سب دکھ سہندا تے سرما درد رنجانا جس کر کسے نہیں چاہتی پائی اس کر کرے ٹھکانا تے ٹوپی آجز سیون ویلے ٹوپی ایویں نہیں بادشاہ دے سراں تے جا پہنچ دی ٹوپی آجز سیون ویلے تے ہوندی ہے لیرا لیرا پھر سر پر این مکان بناوے پی فقیر امیرا پھر جا کے کتے عزتاں تے عظمتاں مل دیا میں قربان جاواں پروانیوں قرآن دیو اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا میں ویکھنا آزمان اللہ فرمان دے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین انداز اللہ ذل جلال والاکرام دے اللہ فرماندے نے میں ویکھنا میں آزمانا میں چنگی طرح ہلانا ہے میں چنگی طرح چنچوڑنا میں آزمانا سونے کیویں فرمایا من الخوف کدی تے میں اپنے پیاریاں نو ڈرا کے آزمانا وا میرا ایمان ہے کہ انہاں ساریاں آیات حروف دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اپنی زندگیاں انہاں دے مطابق گزاریاں نے فرمایا من الخوف اسی ڈرا کے آزمانے جے ڈر آیا تے پھر بھی اپنے پیراں تے پکے رہنے دشمنان اسلام نے جدو چار چفیرے گھیرا پا لیا نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامانو دشمنان اسلام نے اور در منافقین نے انہاں ڈرایا تمکایا انہاں کہ جان بوجھ کے موت نو گلے لگان لگے ہو اپنی طاقت ویکھو اپنی جمعیت ویکھو اپنی تعداد ویکھو اور مقابلے 1000 کا لشکر جرار ہے تے ویکھو کیویں جا رہے ہو جان بوجھ کے موت نو سینے نہ لگانا چاہندے ہو واہ نبی دیو غلامو میں تہاڈی عظمت تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں میرے پاک پیغمبر دے غلام ڈرے نہیں ہتھیار سٹ نہیں دیتے ہمت ہار کے نہیں بہ گیا ہر ڈر کے اندر نہیں مڑ کے رہ گیا بلکہ زبان تو فرمان دے نے حسبنا اللہ سبحان اللہ فرمایا حسبنا اللہ کوئی گل نہیں پھر کیڑی
گل ہے، ایک پاسے ماں باپ ہے، ایک پاسے بہنا بھرا نے، ایک پاسے رشتہ دار نے، ایک پاسے زن و فرزند نے، ایک پاسے عزیز و اقارب نے، کوئی گل نہیں، اے سارے چھڈنے پین تے چھڈ دینے گوارا نے، پر اللہ ذوالجلال دے نال پختہ ایمان ہے، انہاں کافراں کول جے مال کافی ہے تے سانو رب ذوالجلال کافی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے من الخوف اسی ڈرا کے آسمان نے، نمبر ایک تے نمبر دو فرمایا والجوع، کدی کدی اسی بھکھیاں رکھ کے آسمان نے، بھوک دے کے آسمان نے، تے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام اس ازمائش تے امتحان چوں بھی پورے اتر رہے نے۔ اللہ کھانو لبدا نہیں، پین واسطے پانی میسر نہیں، تے نبی پاک علیہ السلام دے غلاماں نے پیغمبر دا ساتھ نہیں چھڈیا، آمنہ دے لال علیہ السلام نال یاریاں نہیں چھڈیا، پھر کی ہویا جے کھان نو نہیں لبدا؟ اللہ دی قسم ہے صحابہ آندے ہون گے پھر کیڑی گل ہے جے اج چج نال پانی پین نو نہیں لبدا تے کل حوض کوثر تو آمنہ دے لال دے ہتھوں اللہ جام کوثر نصیب فرما دیں گے۔ پھر کیڑی گل کھان پین دی؟ ادھر میرے پاک پیغمبر علیہ السلام دیاں فوجاں دشمنان اسلام نال مقابلہ کرن واسطے جا رہے ہیں، اوے آلہ تو آلہ خوراکاں تے بڑی دور دی گل ہے، روزانہ ایک فوجی نو کھان واسطے ایک کھجور مہیا کیتی جاندی ہے، ایک کھجور کھا کے دشمنان اسلام نال مقابلہ کرن لئی جا رہے ہیں، پھر کھجوراں بھی مک گئیاں تے میرے پیغمبر دے صحابہ فرماندے نے اسی کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کر دے، نالے سفر کر رہے ہیں، نالے اللہ دی رضا تے راضی ہو رہے ہیں، نالے دشمن وال جا رہے ہیں تے نالے اپنے خالق تے مالک دی رضا تے صابر تے شاکر نے۔ اور ذرا نوٹ کرتے جایا جے من الخوف ڈرا کے آزماواں گا، والجوع تے بھکھیاں رکھ کے آزماواں گا، تے نمبر 3 اللہ ذوالجلال فرماندے نے وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ، میں انہاں دے مالاں وچ کمی کر کے آزماواں گا۔ پیغمبر علیہ السلام دے منن والے ہوں کتے کاروبار چ منافع ہی منافع تے کتے کاروبار چ گھاٹا ہی گھاٹا پہ رہا، کتے مال دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام آزمان دے نے، تے اللہ دے قرآن نے اعلان فرمایا من الاموال والانفس والثمرات، میں کدی جانا لے کے آزماواں گا، کدی پھلاں دی کمی کر کے آزماواں گا، کاموں کی والے اور نشانیاں ویکھ لو، وَنَقْسٍ مِّنَ شروع تو ویکھو نا من الخوف والجوع وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، اے 5 امتحان نے، اے 5 پیپر نے کاموں کی والیوں، اینا پیپراں چو کامیاب ہونا ضروری ہے، اینا امتحاناں چو پاس ہونا ضروری ہے۔ وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ، اسی مالاں چ کمی کر کے آزماواں گے، کی معنی بنے گا؟ کدی دولتاں دے کے آزماواں گے، کدی دولتاں کھو کے آزماواں گے، کدی منافع دے کے آزماواں گے، کدی گھاٹا پا کے آزماواں گے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، والانفس کدی میں تواڈے
जाना विच बरकतां पा के आजमावांगा। की माना बनेगा? कदी औलादा दे के तुहानू आजमावांगा, कदी औलादा खो के तुहाडे कोलों आजमावांगा, या इंज कह लो कामुकी वालियो कदी पुत्र दे के मैं तुहानू आजमावांगा, कदी पुत्र खो के मैं तुहानू आजमावांगा। ये सारे मेरे इम्तिहान दे अंदाज ने। अल्लाह अल्लाह हुण जरा नोट करने वाली गल जे अल्लाह जुल जलाल वाली कराम ने इन्हां इम्तिहानां चों ते अपने प्यारिआं नूं भी गुजारिया, अंबिया अलैहिमुस्सलातु वस्सलाम दियां हस्तियां नूं भी इन्हां इम्तिहानां चों गुजारिया। अल्लाह मैं तेरे कुरान दी अजमत तो कुर्बान जावां, किस किस अंदाज नाल तू अपने प्यारिआं नूं आजमा रहा। अल्लाह जुल जलाल वल कराम अपने प्यारे नबियां दा इम्तिहान औलाद दे जरिए इम्तिहान अल्लाह ने फरमाया, औलाद दे जरिए अल्लाह ने इम्तिहान कीता। तुसी आखोगे किथे लिखिया? आओ जरा कुरान दा एक होर मकाम नोट फरमा लो। अल्लाह जुल जलाल दे बड़े बरगुज़ीदा नबी ने सैयदना जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम, जनाब यूसुफ अलैहिस्सलाम दे अब्बा जान ने हजरत याकूब अलैहिस्सलातु वस्सलाम, पता देना मैं उसकी तफसील च नहीं जाना चाहता। अल्लाह ने किंज बेटे की अजमैश नाल अपने नबी नूं आजमाया ते इम्तिहान फरमाया। जदों सारे भरा कट्ठे हो के जनाब याकूब अलैहिस्सलाम को आए, आके आंदे ने अब्बा जी यूसुफ नूं साडे नाल भेजो ना, जरा फिर टुराएगा। अब्बा जी जरा तबीयत बेहतर हो जाएगी, असीदा हो जाएगा। अब्बा जी हर वेले यूसुफ नूं अपने पुछड़े ही चाड़ी रख दे हो। अब्बा जी कोलों बिल आखिर परा लैगा बाप ने भेज दिता। जेड़े बड़े सके बनते सन उन्होंने जाके भरा नूं खूह विच सुट दिता है। हुण अंदाजा करो ना उस भरा दी की कैफियत होएगी जिन्हों सके भरा खूह च लटका खलोते ने, अपने रब नाल तारा जोड़ियां होणगियां, अरशां तो आवाज आउंदी है, ए मेरे प्यारे यूसुफ दिल ना छोटा करी, हिम्मत ना हारी, ए जिन्ना डूंगा सुटणगे मैं उन्ना उच्चा बिठा देवांगा। ते फिर रब ने हालात बदले। मैं पहला अर्ज किया हालात सदा एक जैसे नहीं रहिंदे, हालात बदलते रहिंदे ने। तिल कल अय्याम नुदाविलुहा बैनन नास, दिन लोकां विच फिर फिर के आउंदे ने। अल्लाह फरमांदे ने ना परेशान होवी, मैं इन्ना थल्ले सुटिया ते मैं तख्तां ते बिठा देवांगा। फिर मेरे रब ने किनान दे खूह चो कढ़िया, किते हाय अजीज़े मिस्र दे घर पहुंचे ने, इथों निकले ते जेले चले जांदे ने, उथों निकले ते मिस्र दे बादशाह बन जांदे ने। और जिन्ना भरावां सुटिया सी ना ओ भरा दाने लैन आउंदे ने। ते जनाब यूसुफ अलैहिस्सलाम नूं रब ने दसिया प्यारिया भरा खूह च सुटन वाले दाने लैन आउंदे ने। हाय हाय ऐंदा सामने आके खलोते ने ते आंदे ने या अय्युहल अजीज मस्सना व अहलन ज़ुर्र व जिना बिबिज़ातिन मुज़्जातिर फ़ाउफ़िलनल कैला व तसद्दक़ अलैना इन्नल्लाह यजज़िल मुतसद्दिक़ीन। मिस्र दया बादशावा हालात दे सताए, असी तेरे दरवाजे ते आए हैं, पैसे थोड़े नहीं ते कनक बहुती दे दे। अच्छा मैनू ये दसो भरा होर भी कोई है जे? हाँ हाँ भरा साडा एक बिन्यामीन भी है। फरमाया अगले फिर बिन्यामीन नू भी लैके आया जे, बिन्यामीन भी आ गया। ते हुण जनाब तरतीब जेड़ी यूसुफ अलैहिस्सलाम ने, बल्कि मैं ते कहांगा रब दे आर्डर
مشورے نہ ہو رہی ہے جناب بنیامین بھی آ جا اور یہ سارا جو کچھ ہو رہا سی اللہ دی مرضی تے آرڈر نال ہو رہا سی جناب یوسف علیہ السلام اس بہانے اپنے ماں جمے ویر بنیامین نو ملنا چاہتے سن ہے باقی بھی برا سن او ایک ماں چو سن تے جناب یوسف تے بنیامین ایک ماں چو نے سکے پراواں دا انداز ہی کچھ ہور ہوندا سکے پراواں دیاں محبتاں تے پیار ہی کچھ اور ہوندے نے بنیامین چوری دے کیچ پکڑ لیا گیا تے ہن اے سامنے یوسف علیہ السلام دے پرا کھڑے نے تے آندے پتہ قرآن نے نقشہ کھچیا آندے نے یا ایوہ العزیز ان لہو ابن شیخا کبیرا فخذ احدنا مکانا انا نراک من المحسنین قال معاذ اللہ ان نأخذ الا من وجدنا متاعنا عنده انا اذا لظالمون سارے پرائے کٹھے ہو گئے کہ جناب یوسف علیہ السلام نو کہہ رہے ہیں یا ایوہ العزیز اور مصر دے تخت دیا وارثا مصر دیا بادشاہ وا گل سن لے ان لہو ابن شیخا کبیرا گل سن لے ساڈا باپ تے اگے ہی بڈھا ہو گیا ہے ساڈا باپ تے اگے ہی دکھاں دا مارے آئے ہوتے ایک یوسف نو رو رو کے اکھاں دی بینائی کمزور کر بیٹھا ہے اے مصر دیا بادشاہ باپ ساڈا کمزور ہے وڈیرا ہے عمراں وڈیریاں ہو گئیاں نے اگے یوسف دی جدائی دا صدمہ ہے تے ہن بنیامین دی جدائی دا صدمہ باپ نہیں سہ سکے گا ساڈے حال تے رحم کر ساڈے جو کسے نو پھڑ لے تے بنیامین نو چھڈ دے جناب یوسف علیہ السلام فرماندے نے اے تے نہیں ہو سکدا کیویں ہو سکدا کہ میں بنیامین نو چھڈ دیا تے میں تواڈے جو کسے نو پھڑ لا خیر جو ہوئی سو ہوئی بلاخر جناب یوسف علیہ السلام دے پرا اپنے ابا جی نو جا کے خبراں دیندے نے اپنے ابا جی تک اطلاعاں پہنچاندے نے تے ابا جی دے سامنے آ کے کہہ رہے نے وَاسْأَلِ الْقَرْيَةَ الَّتِي كُنَّا فِيهَا وَالْعِيرَ الَّتِي أَقْبَلْنَا فِيهَا وَإِنَّا لَصَادِقُونَ ابا جی گل ساڈی منو تے ضرور مننی چاہیے تے ساڈی گل تے یقین نہ آئے تے جاؤ پنڈ والےاں نو جا کے پوچھ لو بنیامین نے غلطی کیتی ہے تے مصر دے بادشاہ نے گرفتار کر لیا تے جناب یعقوب علیہ السلام دکھی باپ اگے یوسف دے غم وچ رو رو کے اکھاں سفید کر لیاں نے فرماندے نے بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل عسى الله ان يأتيني بهم جميعا انه هو العليم الحكيم جناب یعقوب علیہ السلام فرماندے نے فصبر جمیل پترو میں تے یوسف دی جدائی تے بھی صبر کیتا میں بنیامین دی جدائی تے بھی صبر ہی کراں گا اللہ حالت کی
اللہ دے نبی دی کیفیت ایوے وتولى عنهم وقال يا اسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم ہائے یوسف یا اسفا علی یوسف ہائے یوسف پیارے پترا رو رو کے تیرے ابو دیاں اکھاں دی بنائی ختم ہو رہی ہے یا اسفا علی یوسف یا اسفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم تے پتر سارے ابا جی نو آندے نے تسلیاں دے رہے نے آندے نے تاللہ تفتح تذکر یوسف حتی تکون حرزا او تکون من الحالکین ابا جی یوسف نو رو رو کے یوسف دیاں جدائیاں چ رو رو کے ابا جی اپنی جان ہی تسی ختم کر بیٹھو گے اللہ اللہ تے باپ نہ اپنے بیٹیاں نو مخاطب نے تے فرماندے نے انما اشکو بسی انما اشکو بسی انما اشکو بسی وحزنی الاللہ پترو میں تانوں تے رو کے نہیں وکھاندا میں تانوں تے آنسو بہا کے نہیں وکھاندا انما اشکو بسی وحزنی الاللہ میں کیسی صفی الرحمان بیٹا میں لوکاں دے سامنے تے رو کے نہیں وکھاندا صفی الرحمان میں اپنے مالک دے سامنے گڑ گڑاواں گا اے میرے بیٹے میں اپنے مالک دی رضا تے راضی رواں گا اپنے مالک دی رضا تے صابر تے شاکر رواں گا آ جڑے اکھاں دے آنسو نے نا اے میرے تواڈے وس وچ نہیں میرے تواڈے کنٹرول چ نہیں اے سونیو اکھاں دے آنسو تے خود میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیاں اکھاں چو بہ نکلے نے اولاداں دیاں جدائیاں دے غم انہاں ماپیاں نو جا کے پوچھو کہ جنہاں کولوں اللہ نعمتاں واپس بلا لے تے میں کہا کرنا تھا اوہی گرم ہوندی ہے جتھے اگ بلدی ہوئے انہوں کی پتہ ہے بیٹیاں دی جدائی دا غم کی ہوندا انہوں کی پتہ ہے جوان پتراں دی جدائی دے صدمے کی ہوندے نے انہوں کی پتہ ہے سیانے ہوندے نے پتر نہیں مردے ماپے مر جاندے بیٹے نہیں مردے ماپے مر جاندے نے کمر ٹوٹ جاندی ہے امیداں خاک مل جاندیاں نے ماپیاں دی کمر ٹوٹ جاندی ہے امیداں خاک مل جاندیاں نے کسے مالی نو پوچھو انہیں ایک معمولی جا پودا لگایا ہوئے تے او دیاں آبیاریاں کردہ کتے انہوں گوڈیاں دیندہ کتے انہوں کھادا پاندہ کتے انہوں پانی لاندہ
او دیاں حفاظتاں کردا ہے، او تناوت درخت بن جاندا ہے تے ہنیری چلے تے درخت ٹوٹ جاندا ہے۔ اے مالی نو پتہ ہے او جن نے اینیاں او دیاں آبیاریاں کیتیاں نے انہوں تکلیف تے صدمہ کنا اللہ میں پھر بھی تیری رضا تے راضی ہاں، اور میرے سامنے اپنے اکابرین دا نمونہ موجود ہے۔ غم آیا کردے نے، دکھ آیا کردے نے، اولاداں دے صدمیاں نال دو چار بندہ ہوندا ہی ہے، لیکن میرے اکابرین نے اللہ دی رضا تے راضی رہ کے وکھایا۔ اور میرے بھائیو، میرے برادر، اے رسم دنیا تے یہی ہے کہ بڈھیاں ماپیاں دے جوان پتر جنازے اٹھایا کردے نے، بڈھیاں ماپیاں دے جوان پتر اپنے کندھیاں تے جنازے اٹھا کے قبرستان وچ لے جاندے نے۔ پر میں اے بھی نظام ویکھیا کہ جدن معصوم انعام الرحمان نو یزدانی شہید کندھا دے کے قبرستان لگا، جوان اولاداں جدوں موڈیاں ماپیاں وڈیریاں دے موڈیاں تے قبرستاناں دا سفر کر دیا نے، یقیناً کمر ٹوٹ جاندی ہے۔ پر میں قربان جاواں آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سانو زندگی گزارن دا ول دسیا، طریقہ تے سلیقہ سمجھایا، اسی پھر اپنے اللہ دی رضا تے راضی تے صابر ہاں۔ اور مینوں یاد آیا، میں اکثر بیان کریا کرنا کہ میاں باکر اللہ تیری قبر تے رحمت دی برخا نازل فرمائے، بیٹا جوان ہو گیا، بیٹے نو پڑھایا بھی ہے، بیٹے نو قرآن دا حافظ بنایا، بیٹے نو دین دا حدیث دا عالم بنایا، تے اسی طرح ہی بیٹا دنیا دا سفر مکا گیا۔ تے انج نا میاں باکر رحمت اللہ علیہ اپنے بیٹے دے جنازے دے قریب کھڑے نے، تے انج اپنے بیٹے دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹا کے تے فرماندے نے، پترا میرا سارا ٹبر بھی مر جاندا تے شاید مینوں اتنا دکھ نہ ہوندا، میرا سارا ٹبر بھی مر جاندا تے شاید مینوں اتنا دکھ نہ ہوندا جنہ دکھ بیٹیا تیریاں جدائیاں تے وے، پر میں پھر بھی اپنے اللہ دی رضا تے راضی ہاں، میں او دی رضا تے صابر تے شاکر ہاں۔ اللہ اللہ اے معمولی بات نہیں، اے ہمت تے حوصلیاں دے نال، اور ہمت حوصلہ ایویں نہیں ملدا، آپے نہیں ملدا جب تک عرش والا رب عطا نہ فرما دے۔ میرے بھائیو، اسی اللہ دی توفیق نال اج بھی اپنے رب دی رضا تے راضی ہاں۔ میں تانوں ہزار ہاتھ اجتماع نو گواہ بنا کے کہہ رہا، عرشاں دیا خالقہ، زمین و آسمان دیا مالکہ، میں صفی الرحمان نو پڑھایا، میں اپنے بیٹے دیا محبتاں کاموں کی والے ہو تسی جان دے ہو، میرا صفی الرحمان اللہ اس جوان دی قبر تے رحمت دی برخا نازل فرما دے۔ چار بہناں دے بعد اللہ نے صفی الرحمان عطا فرمایا، تے مالک دیا مرضیاں میں رات دوستاں چ بیٹھا کہہ رہا سا، صفی الرحمان دیا محبتاں اے دیا خوشیاں بھی جماعت واسطے مشترکہ سر، صفی الرحمان دا غم بھی جماعت واسطے مشترکہ پیدا ہویا۔ تے میں پاکستان چ موجود نہیں سا، میں حج واسطے گیا سا، میں مینا دے اندر اسی سا، تے مینوں اطلاع ملی کہ بیٹا پیدا ہویا۔ کاموں کیچ نہیں، پورے ملک جتھے جتھے دوستانو جماعتیانو پتہ لگا، انہاں خوشی محبت دا اظہار کیتا، مٹھائیاں تقسیم کیتیاں۔ آج میرا لخت جگر دنیا تو گیا، پوری دنیا دے اندر جماعتی حلقے اچ کوہرام مچ گیا۔ مینوں انگلینڈ تو فون آئے، اور جناب کویت تو
تو فون آئے، سعودی عرب تو فون آئے، قطر تو فون آئے کہ جناب ہر جگہ تے صفی الرحمان دے غائبانہ نماز جنازہ ادا کیتے جا رہے۔ اللہ اللہ میرے لخت جگر تے رحمت دی بارش نازل فرما۔ اللہ جن بھی ساڈے پیارے دنیا تو چلے گئے نے سارے تے اپنی رحمتاں دا نزول فرما دے۔ پروانے قرآن دیو میں دس رہا ہاں جناب یوسف علیہ السلام دے ابا جان اکھاں چوں آنسو نے تے اپنے بیٹیاں نوں فرما رہے نے انما اشکو بسی و حزنی اللہ، انما اشکو بسی و حزنی اللہ۔ پترو میرا رونا عرش والے رب دے سامنے میں تے اپنے اللہ اگے گریا زاری کرنا وا تے نالے دوسری گل وے اکھاں دے آنسواں تے کنٹرول تے نہیں نہ کسے دا۔ ہاں زبان تو آہو زاری کرنا واہ ویلا کرنا جائز نہیں، آئے گریبان چاک کرنا جائز نہیں۔ الحمدللہ میں اپنے گھر والیاں تو اتنا خوش ہاں، میرے بیٹے دی ماں نے آواز نہیں اچھی کٹی۔ جوان ویر ٹر جان پیڑا دیا چیخاں بلند ہوندیاں نے، میریاں بیٹیاں نے اپنی زبان تو کوئی لفظ ادا نہیں کیتا۔ انا للہ و انا الیہ راجعون دے وظیفے تے ترانے پڑھتے رہنے اور یہ نال ہی صبر میسر آ جاندا، ورنہ اکھاں دا رونا تے اکھاں دے آنسو جڑے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آپ دی گود مبارک اندر سیدنا جناب ابراہیم نے نبی علیہ الصلوۃ والسلام دے لخت جگر میرے پاک پیغمبر علیہ السلام دے نور نظر حضور علیہ السلام نے اپنی گود اندر اٹھائے نے تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگیاں نے، آنسو ڈول دے نے بے تے نبی دی داڑھی مبارک تر ہو رہی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ایک غلام ذرا اگے ودے تے حضور علیہ السلام نو عرض کر دے نے سونیا اے ہس دے مسکران دے چہرے تے اج کیویں آنسواں دیاں چھڑیاں نظر آ رہیاں نے، محبوب سونیا کیویں اج اکھاں چوں آنسو بہا رہے ہو، کی مانا بنے گا؟ اللہ دے پیارے نبی جی تسی روندیاں نو تلاشے دین والے، تسی روندیاں نو تسلیاں دین والے، تسی روندیاں نو تشفیاں دین والے سونےو اج کیویں اکھاں چوں آنسو بہا رہے ہو؟ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور صحابیو اکھاں دا رونا اکھاں دے آنسو تے اللہ دی رحمت ہویا کر دے نے، اکھاں دے آنسواں دا نکالنا جائز ہے، واہ ویلا کرنا جائز نہیں، گریبان چاک کرنا جائز نہیں، اکھاں دا رونا تے جائز ہے، اے تے اللہ دی رحمت تے اللہ دی محبت دے انداز میں اللہ اللہ اور میں قربان جاواں پھر ایتھے ہی بس نہیں، پیارے ابراہیم دا جنازہ تیار ہو گیا، میرے پاک نبی نالوں وڈا صابر کون ہو سکتا؟ نبی نالوں وڈا اللہ دا شاکر کون ہو سکتا ہے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے لخت جگر دا جنازہ تیار ہویا، کفن پہنا دیتا گیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اگے بڑھ کے نا تے انج کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو میرے پیغمبر نے پیچھے ہٹائیاں، اکھاں ڈول پئیاں نے، آپ فرماندے نے ان العین تدمع والقلب یحزن ولا نقول
इल्ला मा यरज़ा रब्बुना व इन्ना बिफ़िराक़िका या इब्राहीम लमहज़ून। ए मेरे बेटे इब्राहिम, पुत्र तेरियां जुदाइयां दी वजह तो तेरे अब्बू दियां अखां रो रहीआं ने। एदा मतलब है अखां दा रोना ते जायज। नबी ने फरमाया इन्नल ऐना तदमा, इब्राहिम पुत्रा अखां मेरियां रो रहीआं ने। और कदम कदम ते जुदाइयां याद पैंदियां ने, कदम कदम ते जुदाइयां याद पैंदियां ने। इत्थे मेरा बेटा बहिंदा होएगा, इत्थे खलोंदा होएगा, इत्थों टुरदा होएगा, इत्थे जनाब हाय। और फिर बेटा ऐसा कुरान दा आलिम, अजे पिछले साल ही ते मेरे सफीर रहमान ने बुखारी दी सनद लई। अखां दा रोना मेरे महबूब नूं भी यादां आउंदियां होणगियां। इत्थे मेरा इब्राहिम रेड़दा होएगा, इत्थे मेरा इब्राहिम बहिंदा होएगा। आप फरमांदे ने इब्राहिम पुत्रा अखां मेरियां रो रहीआं ने, दिल मेरा गम ज़दा है पुत्र तेरियां जुदाइयां तो। पर सोनिया मैं जबान तो गल ओही कवांगा जिदे नाल मेरा रब राजी हो जाएगा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी, आपने कयामत तक दे आने वाले लोगों वास्ते ऐसा कामिल ते बेहतरीन नमूना पेश फरमा देता। फरमाया खुशी होए ते तद भी नमूना मेरा सामने रखा जे, ते जे गम दुख आ जाए ते तद भी नमूना मेरा मुहम्मद दा ही सामने रखा जे सल्लल्लाहु अलैहि वसल्लम। वरना केड़ा बंदा के जेड़ा इतनी प्यारियां दी मौत साबर ते शाकर रहे ते वल मुस्तफा ने दसे ने। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ाते गिरामी, एक सहाबी दा बेटा फौत हो गया, लखते जिगर फौत हो गया। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ला गया। आपने वेख्या बड़ा ही परेशान है, बड़ा ही गमज़दा। मेरे आका फरमाते ने और परवाने एक गल ते दस, क्या तू एदे ते राजी है कि तेरा बेटा जवान हुंदा तेरा बां बेली बनता? मापिया नूं इहो ही उम्मीदां हुंदियां ने ना, मेरा बेटा जवान होएगा, मेरे भार वंड लेगा, मेरा बां बेली बन जाएगा। आप फरमांदे ने क्या तू ये सही समझना कि तेरा बेटा तेरे वास्ते जवान हुंदा, तेरा दस्तो बाजू बनदा, तेरा बां बेली बनदा, ये ज्यादा बेहतर है या कयामत दे दिन जन्नत दे दरवाजे च खलो के तेरा इस्तिकबाल करदा होवे? ए बेहतर है। और ए बेहतर है कि जवान हुंदा, जवान होके भी पता नहीं औलादा बुरियां भी निकल आउंदियां ने चंगियां भी। मेरे आका फरमांदे क्या ए मुनासब ते बेहतर है कि जवान हुंदा ते तेरा सहारा बनदा? ए बेहतर है या ए बेहतर है कि कयामत दे दिन जन्नत दे दरवाजे च खलोता होए ते तेरा इस्तिकबाल करदा होवे? ते अर्ज करदे ने सोनिया एदे नालों चंगी वाला होर केड़ी गल हो सकदी? महबूब इस तो अच्छी बात केड़ी है कि मेरा बेटा जन्नत दे दरवाजे च मेरा इस्तिकबाल करदा होवे। मेरे भाई मेरे बरादर, अल्लाह जुल जलाल वल इकराम अपने मुहब्बत करने वाले आओ, लेकिन शर्त है कि अकीदा
صحیح اللہ نصیب فرما دے. اللہ ساڈے سارے دے عقائد نو درست فرما دے. اللہ ساڈے عقیدے صحیح فرما دے. آمنہ دے لال علیہ السلام دی ذات نبوت اور رسالت ایمان ہووے. اللہ دی وحدانیت کامل یقین تے ایمان ہووے. باقی جڑے گناہ نے نا غلطیاں کمیاں کوتاہیاں نے اللہ دی رحمت تو اینے اسی امیدوار ہاں کہ اللہ انہاں نو اپنے فضل نال معافی کر دے گا. لوگ گلاں کردے نے نا. ایک نے آکھیا ایک عالم دین آخرت دے حوالے نہ گفتگو کر رہے سن. کسی نے سوال کیتا جناب یہ دسو بندہ فوت ہو جائے تو کتا ٹر جاندہ ہے؟ کہنے لگے اللہ کو ٹر جاندہ ہے. کہنے لگا اچھا جی اللہ کو ٹر جاندہ ہے تے پھر ڈر کا دا ایتھے ایک او دی رحمت دا حصہ 100 حصے نے رب دی رحمت دے. کنے حصے نے 100 حصے نے رب دی رحمت دے. تے جدے چو ایک حصہ اللہ نے پوری دنیا چ ونڈ دیتا. اس ایک حصے دی وجہ تو درندے اپنے بچیاں نال پیار کردے نے. ایک حصے دی پتہ نہیں وہ کنا کو انہاں دے حصے چ آیا. وہ ایک حصہ رحمت محبت والا اللہ نے ساری دنیا تے ونڈ چھڑیا. ماپے پتراں نال پیار کردے نے, بہناں ویراں نال پیار کردیاں نے, یار یاراں نال پیار کردے نے, دوست دوستاں نال محبت کردے نے, درندے اپنے بچیاں نال پیار کردے نے. خوفناک ہے درندے جڑے نے اپنے بچیاں نال محبت کردے نے. اے صرف ایک ہی تے ساری کائنات ونڈیا تے 99 حصے انہیں اجے اپنے کول رکھے. 99 حصے اجے اپنے کول رکھے نے. وہ کہنے لگا جناب جے رب کول ہی جاندا تے رب تے 17 ماواں نالوں بھی بہتا پیار کرن والا. جی ایک پیار دی گوچ چلا گیا پر فیصلے تے رب دے ٹل نے نا او دے چ وعدہ بھی نہیں ہو سکتا تے بولو گھاٹا بھی ہو سکتا. وعدہ گھاٹا نہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا لخت جگر عمر تھوڑی جئی ہے اجے دودھ دی عمر پوری نہیں ہوئی 2 سال دودھ دی عمر تے عرش والے نے فرمایا سونیا موت دا وعدہ کاٹا نہیں ہو سکتا. دودھ پلان دے جیڑے مہینے رہ گئے نے وہ اسی جنت وچ پورے کر دیاں گے. ایتھے نہیں چھٹی مل سکتی بھاویں نبی دا بیٹا ہی کیوں نہ ہوئے. اسی جنت وچ دی رضا پوری کر دیاں گے پر ساڈا نظام نہیں بدل سکتا, وعدہ کاٹا نہیں ہو سکتا. اور ایک کوئی وجہ میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب ابراہیم دی تدفین تو فارغ ہو کے آپ گھر تشریف لے آئے تے ساڈی اما جان حضرت ماں جی ماریا قبطیہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا, اللہ جتھے ساڈیاں ماواں لیٹیاں نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما. میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے تے ماں دی اجڑی اجڑی گود میرے پیغمبر نے ویکھی. جس ماں دی گود وچوں لال ٹر جائے اے تے او ماں ہی دا دکھ جاندی ہے, دوجا کون جاندا. ماں دی اجڑی اجڑی گود ویکھی میرے پیغمبر نے تے آپ فرماندے نے ابراہیم دی امی پریشان نہ ہو, اگے ابراہیم نو لوریاں تو دیندی سے ہن اونوں لوریاں رب دے جنت وچ حوراں دے رہیاں نے. تے جے مینوں آکھے تے میں رب کولوں دعا کراں اللہ جنت وچ تینوں ابراہیم دکھا دے کہ جنت دیاں حوراں اونوں لوریاں دے رہیاں نے. عرض کر دیا نے محبوب سونیا انہاں اپنیاں اکھاں تے یقین نہیں جنہ تواڈی زبان تے یقین ہے. سونے اکھاں نہ ویکھ کے
اعتبار یقین کیتا تے کی کیتا انہاں اپنی اکھاں تے یقین نہیں سونیا جنہ تہاڈی زبان تے سانو یقین ہے میرے بھائیو میرے برادر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جیسی ہستی آپ دی اکھاں چوں آنسو بہ رہے نے یعنی رب العالمین امتحان کردے نے آزماندے نے خوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات اے پانچ امتحان اللہ اپنے پیاریاں دے لیندے نے دعا کریا کرو اللہ سانو دنیا آخرت دے تمام امتحاناں تو محفوظ فرمائے اللہ ہر ازمائش تو محفوظ فرمائے اور اگر خدا نہ خواستہ کوئی امتحان تے ازمائش آ جائے اللہ اپنی رحمت نال او دے تے استقامت نصیب فرمائے اور قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخش صدق اللہ دوستو ویڈیو دیکھنے کا شکریہ اگر آپ چاہتے ہیں کہ ہم اس طرح کی مزید ویڈیو لے کر حاضر ہوں تو ہمارے چینل کو سبسکرائب کر لیں سبسکرائب کے ساتھ جو بیل کا بٹن ہے اس پر کلک کر لیں تاکہ ہماری ہر نئی تقریر آپ کو مل سکے شکریہ توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن